بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج منگل دا دن ہے تے 21 تاریخ ہے۔ تے انشاءاللہ ذرا منڈی آئے آں، کیونکہ منڈی دا وی جیہڑا نا سرسلہ پتہ کریے بھئی کی حساب کتاب اس ٹائم پھلاں دا جا رہیا، کیونکہ پہلے تہانوں پتہ ہے کہ بارڈر ذرا بند ہن، اوہدی وجہ توں جیہڑا نا پھل تھوڑے جیہے مہنگے ہن۔ کیلا اک جیہڑا نا کیلا سستا ہے، جاپانی پھل جیہڑا نا اوہ وی سستا ہے، باقی سودے تقریباً جیہڑا نا اوہ مہنگے ہن۔ باقی میرے دوسرے چینل تے ضرور گیا کرو، اسلم گرین لائف تے، اوتھے وی جا کے ویکھیا کرو مختلف ریٹ تے۔ لائک سبسکرائب ضرور کیتا کرو، تہاڈی مہربانی، تہاڈا تعاون نال ہی جیہڑا نا فیر اسی وی تھوڑا جیہا کم چلائی رکھنے آں۔ باقی انشاءاللہ پچھنے آں کہ دھڑی کنے دی۔ حاجی صاحب، ایہہ دھڑی کنے دی ہوئی؟ 1800 روپے دی۔ دیکھو نا، جیہڑا چنگا سیب ہے نا، چنگا سیب، اوہ اس ٹائم تقریباً 5500، 6000 دی پیٹی جیہڑا نا اوہ اس ٹائم ملدی پئی ہے۔ تے جیہڑا اینا ملدا پیا، ظاہر ہے 350 توں اُتے ہی پیندا پیا، تھلے نہیں پے رہیا۔ کیونکہ اوہدی جیہڑا نا ذرا آواکاڈو the rate پچھانے کہ آواکاڈو کی ریٹ ہے، شریفہ کی ریٹ ہے۔ ایہہ شریفہ جیہڑا نا، شریفہ پیا۔ لالا، شریفہ کنے دا ڈبہ ہے؟ سر، کنے دا ڈبہ شریفہ؟ 600 روپے دا۔ 600 روپے دا ڈبہ ہے شریفہ۔ تے سر، چیکو the rate? چیکو 250۔ ایہہ مرچ سپیشل آندی؟ ٹھیک ہے سر، مرچ اوہنے سپیشل ہے۔ ایدھر پئی ہے آواکاڈو۔ ہور سر، کی حال؟ ٹھیک ہے۔ آواکاڈو پئی ہے، ایہہ پئی ہے۔ سر، آواکاڈو کی ریٹ ہے؟ کرو بسم اللہ۔ اچھا۔ دیکھو جی، ایہہ ہن حالانکہ اجے سیزن ہیگا، سیزن وچ ایہہ دھڑی جیہڑی نا 2000 روپے دی دھڑی ہے اس ٹائم ایہہ سیب۔ تے مال وی تاں جیہڑا ہے نا فیر کیا بات ہے۔ نواں تحفہ۔ آؤ جی بھائی یار۔ میں کہیا سر، کی حال؟ ٹھیک ہو؟ میں کہیا سر جی، منڈی سنجی ہو گئی، کی گل ہے؟ اکے واری پتہ وی نہیں لگا۔ آہو۔ سر دسو کی ریٹ دسو؟ 3500 دا۔ 3500 روپے دا۔ 12-13 کلو وزن ہوئے گا۔ 16 کلو، 17۔ 16 کلو، 17 کلو وزن ہے، 3500 دا، ٹھیک ہے نا؟ خربوزہ، کیونکہ اجے تاں اجے خربوزہ آئے گا، ہور 4 دناں نوں انشاءاللہ زیادہ آئے گا، ٹھیک ہے نا؟ دیکھو نا، منڈی بالکل اس ٹائم جیہڑا نا، بالکل سنجی منڈی، منڈی دا کوئی حال نہیں ہے۔ ایتھے بولی ہے کھلے مال دی بولی، یعنی کہ کھلے مال دی بولی۔ تے بولی ہے، بولی تے عوام ہیٹھ اُتے ہوئی کھڑی بولی تے کہ سمجھ نہیں لگدی پئی کہ کیہو جہا مال۔ 2018، 18، 15، کیہڑی پیٹی ہے؟ 18، 2050، 11، 2000، 2050، 21، 2150، 22، 22، 2200، 2200۔ 18، 2000، 2050، 21، 2150، 22، 22، 2250، 2250، 2300، 2300، 9300۔ ہو گئی۔ لوک ریٹ اُتے بولی تے لوک ہو جاندے۔ پانڈے نوٹ چینج کرانا۔ ایہہ اجے جیہڑا نا، اجے ایہہ ویکھو نا، اجے جیہڑے سارے نا، ایہہ بولی تے اجے شروع ہوئے گا بولی۔ جدوں بولی شروع ہوئے گی، کڈا پیارا سیب پیا ہے، ودھیا توں ودھیا سیب پیا۔ کمال۔ میں کہیا، ہور وی کوئی پیغام دیا۔ میں کہیا سر، کنے کنے دی تہاڈے اندازے مطابق ایہہ کنے کنے دی وکے گی؟ ایہہ وکے گا 4000 روپے دا۔ 4000 روپے؟ ہاں۔ میں تاں کہنا مہنگا ہوئے گا، جیہڑا اوہ پیا 6-6000 تے چڑھے۔ اوہ 5000 تے چلا جائے۔ 5000۔ سر، جیہڑا 5000 تے جائے گا، اوہ سستا ہوئے گا؟ آہو۔ سستا ہوئے گا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا سر، ٹھیک ہے۔ ایہہ حالات جیہڑا منڈی دا ہے، جیہڑا سیب دا نا، سیب تھوڑا جیہا مہنگا جا رہیا ہے۔ بھاجی، جیہڑا 5000 دا نوٹ چل گیا، ہن اوہدی ویلیو کوئی نہیں رہی۔ ہاں، واقعی اوہ 1000 دی نسبت ہو گیا۔ 1000 دی نسبت۔ اوہ 1000 دی نسبت ہو گیا، بالکل ایہدے چ کوئی۔ ہر بندہ کرلا رہیا جی، ہر بندہ ایس ٹائم کرلا رہیا کہ سودے بہت تیز ہن، بہت تیز ہن سودے۔ ہر بندہ ایس ٹائم جیہڑا نا ایہو ہی گل تے لگا ہویا کہ سودے کنے۔ حاجی صاحب، کنے کنے دی دھڑی ہے؟ ایہہ 2500 روپے دھڑی ہے، 2000 روپے۔ ٹھیک ہے، ویکھو جی، چھوٹا چھوٹا جیہڑا ہے نا، اوہ 25، 2500 تے ہو گیا۔ تے جیہڑا وڈا ہے، اوہ تاں فیر کدھرے جائے گا؟ بس ایہو ہی حالات جیہڑا نا ایس ٹائم چلدا پیا مال دا۔ کیونکہ تھوڑے سودے جدوں مہنگے ہوندے نا، تے مہنگے ہو تے پریشان ہو جاندا بندہ۔ ہر بندہ ایس ٹائم پریشان ہے بھئی کی سودا لجا کے ویچیے، کی نہیں۔ اگے جو ایتھے لجاندے نیں سودا، تے اگے جا کے اوہناں دے چالان ہو جاندے نیں۔ ایہہ مسئلہ ہو رہیا اج کل۔ سر جی، میں اوہی کہہ رہیا جی، وچارے خرید لجاندے نیں تے اگے جا کے چالان ہو جاندے نیں۔ اوہ کی لجاون سودا؟ کلو انگور پے رہے آ، اوتھے گاہک کہندا 600 روپے کلو لا۔ 600 لا لو۔ صحیح گل کر۔ واقعی ایہہ حقیقت گل ہے۔ 375 روپے ریٹ آیا جی انگور دا۔ ہیں؟ 375 روپے ریٹ۔ لے بس۔ ایہہ لسٹ لگی جی۔ کیا بات ہے۔ تے 1100 توں اتے پے رہیا جی ایتھے۔ ایتھے پے رہیا، واقعی صحیح گل۔ کیوی کی ریٹ؟ کیوی دا کنا ڈبہ؟ 6000 روپے ٹوکری۔ ہیں؟ 6000۔ ہاں جی۔ 6000 دی ٹوکری ہے جی کیوی دی۔ تے اوہ ڈبہ کنے دا؟ اوہ ڈبہ 1200 روپے۔ 1200 دا۔ اگے ماشاءاللہ جی، تسی مصالحہ جیہڑا تہاڈا دل کردا ہے نا، ایتھوں مصالحہ تسی آ کے لے سکدے آ، ہر قسم دا مصالحہ، ٹھیک ہے نا، فروٹ چاٹ دا، جیہڑا جیہڑا وی مصالحہ تہاڈا دل کردا ہے نا، مثال ہے، ہر چیز دا مصالحہ جیہڑا نا تہانوں ایتھوں دستیاب ملے گا۔ ایہہ نہیں ہے بھئی تہانوں کوئی مصالحہ نہیں ملے گا، ہر قسم دا نمک وی ایتھوں ملے گا، مصالحہ وی ملے گا۔ یعنی کہ ویکھو نا، ہر چیز دا اوہناں جیہڑا نا مصالحے بنا کے رکھے، نمک بنا کے رکھے، ہر چیز جیہڑا نا ملے گی تہانوں۔ ایہہ چیز نہیں بھئی تسی کہو بھئی ایتھے سانوں ایہہ چیز ملے گی تے ایہہ چیز نہیں ملے گی، نہیں، ہر چیز تہانوں جیہڑا نا ایتھوں ملے گی۔ کیوں، ایویں گل؟ ایہہ تاں ہو ہی نہیں سکدا۔ آج کل دوواں تے چڑھ ہے۔ سناؤ، کیسا حال منڈی دا چل گیا؟ السلام علیکم اسلم صاحب۔ وعلیکم السلام، ٹھیک ٹھاک۔ سب خیری مہری ہے؟ اللہ دا شکر، کرم مالک۔ بڑے عرصے بعد نظر آئے سرکار۔ سرکار، جدوں دا انگور مہنگا ہویا، دل نہیں کردا پیا۔ دیکھو جی، ایہہ تے ایہناں دے نصیب یا ایہناں دے نصیب۔ ایہہ دوواں دے نصیباں چ کوئی ہیر پھیر ہویا ہے، یا ایہناں دے تیز ہو گئے نیں یا ایہناں دے ماڑے ہو گئے نیں۔ انگور 3000، 3500 توں اکو دم جمپ لایا 10,000، 11,000، 12,000 روپے دا۔ 1000 روپے کلو تے منڈی پے گیا۔ باہر کی بھا ویچن جا کے اگلے؟ ہور سودے ہے کوئی نہیں منڈی دے وچ۔ ایہہ انار جیہڑا 2200، 2300، 2400 دا ویچدے، ہن 3500 دا وٹا پایا ہے۔ ایہہ بارڈر بند ہون دی وجہ نال دوجے سودیاں تے وی اثر پیا ہے۔ جاپانی پھل وی مہنگا ہو گیا، تیز ہو گیا، کیلا وی تیز ہو گیا۔ ذرا بھائی ہوراں دی وی گل نالو نال سن۔ تہاڈی مہربانی ہے۔ اوہ وی اسلامی ملک ہے، اوہ وی کلمہ پڑھدے نیں۔ ہور کی ہونا، ہو تے گئی، ہو گئی۔ صلح ہو گئی ہے؟ ہاں، اج یا کل بارڈر کھل جائے گا۔ راتی اعلان کیتا تاں ایہناں وچوں وی پنجی۔ اللہ کرے بارڈر کھلے یار، بھراواں دا کوئی روٹی دا سلسلہ چلے۔ نہیں، کھل جانا۔ اگر ایہناں دی صلح ہو جاندی ہے، ایہناں دے بارڈر کھل جاندا ہے، قسم 10 کلو مٹھیائی میں ونڈاں گا۔ ماشاءاللہ۔ تہاڈا میرا وعدہ ہے۔ سارے بھراواں نال، جیہڑے جیہڑے بندے تہانوں لائک شیئر کردے نیں، سبسکرائب کردے نیں، سارے آ جان منڈی دے وچ۔ ہاں۔ مٹھیائی وی ونڈاں گا تے اک اک ٹوکری وی فری دیواں گا۔ ماشاءاللہ۔ ایہہ میرا وعدہ ہے ایہناں ساریاں نال۔ صلح ہوئیے، سارے کاروبار کھلے۔ شیخ صاحب، مٹھیائی دی گل کرو، بڑی وڈی پلانٹی ہے۔ نہیں بھائی، کوئی، میں کہندا صلح ہو جائے، سانوں کی چاہیدا ہے؟ ایہہ تاں گل ٹھیک ہے، ہر بندہ خوش ہوئے۔ خوش ہوئے گا، روزگار چلے گا، کاروبار، سارے پریشان بیٹھے نیں۔ کاروبار سب کچھ ٹھیک ہے۔ جیویں ایہدے پریشان ہن نا، اوہدے تہاڈے نال زیادہ پریشان ہن۔ دیکھو جی، جیہڑے طورخم بارڈر دے اتے گڈیاں لائن لگی پئی ہے، وچاریاں نوں 5، 5، 10، 10 دن ہو گئے نیں، اوتھے رکے بیٹھے نیں، نہ اگے جان جوگے، نہ پچھے آن جوگے۔ خرچے ہوندے نیں، روٹی پانی، گڈیاں جام ہوئیاں پئیاں، سٹاپ ہوئیاں پئیاں۔ ارے 10 دن بارڈر بند ہے، میں پچھ کے آیا ہوں۔ نہیں، نہیں، اج کھل جائے گا۔ نہیں، میں پچھ کے آیا ہوں۔ چھڈ دے۔ کل دی خبر دتی ہوئی نے، 24 گھنٹیاں وچ کھولن گے اوہ۔ انشاءاللہ کھل جائے، اسی دعا کراں گے، سارے بھرا وی دعا کرن، کاروبار کھلے یار۔ انشاءاللہ، انشاءاللہ کھلنا چاہیدا۔ انگور ہن 10,000 روپے دا کی وارا کھاندا، کی لے کے جاندا؟ چالان ہی کراونے۔ تے ریٹ لسٹ کی ہے، تہانوں پتہ ہے؟ 400 روپے کلو تے 500 روپے کلو۔ ہاں، ٹھیک ہو۔ 3000، 26، 26.5، 2500، 23، 23.5، 24، 24.5 آ، 24.5۔ 24.5 آ بھئی، 3000، 28، 28.5، 27۔ دے پیسے دے۔ 2650 والا بھائی آ گیا۔ اگے جی تہانوں انگور دی بولی اج سنائیے، کیونکہ اج دن منگل دا ہے نا، تے تہانوں انگور دی بولی سنائیے کہ کتھے کتھے جا رہی انگور، کی حساب کتاب وکدا پیا انگور۔ عمران بول، تیری فلم بنن لگی۔ میں کہیا اج وی کہو سر جی مندا ہے۔ لا 6000، لا 6000 ہے، لا پنج ادھر ہے۔ پنج ہے، لا چار، 41، 42، 43، 44، 45، 46، 47، 50، 51۔ بول کے۔ 5100۔ جی شیرا۔ آ 5100۔ 5100۔ میں کہیا سر جی کیہڑا ہیگا؟ ہاں، گولا ہے نا۔ گولا اینے تک وک سکدا، جیہڑا سندر خانی ہے نا، اوہ 10,000 توں تھلے نہیں ہے۔ 9500، 10,000 توں تھلے نہیں ہے۔ ایہہ گولا دے رہے نیں، جیہڑا گولا 1700، 1800 دا وکدا سی، اوہ گولا ایس ٹائم وکدا پیا اینے دا، یعنی 5000، 5500 دا وکدا۔ لا 6000 بھائی، لا 6000۔ لا پنج۔ اے بریڈ، 6000۔ لا چار، 41، 42، 43، 44، 45، 46، 47، 4800۔ اگے 4800۔ ایہہ تہانوں انشاءاللہ سندر خانی والی سائیڈ تے لے چلیے کہ سندر خانی کی ریٹ وکدا۔ پھڑی، پھڑی۔ بچے۔ 85، 8، 8، 8۔ چل، 8000، 8000۔ بولے 8000۔ سب جھوٹے، سب جھوٹے۔ سب برانڈ ہے، سب برانڈ ہے۔ ایہہ پانی 1100 روپے۔ 1100 روپے جی۔ 6 کلو وزن ہوئے گا سر؟ 6 کلو وزن جیہڑا نا 1100 روپے دا ہے۔ ٹھیک نہیں ہوندا؟ 5.5 تاں پکا ہے نا؟ نہ ہوئے گا، سارا اڈا تیرا۔ لجا، بچے نے ویکھ کیسی گل کر سارا اڈا۔ توں ایتھے آ کے بہہ جی، مالک بن جی، جا، ویڈیو وی بنن دی۔ ایہہ نہ کہویں کتے مکر گیا۔ ہن من جا، ہن من جا۔ ہن نہ گل کریں، ٹھیک ہے۔ نہیں، ہن تاں مننا پینا اوہنوں کہ ہن کیوں نہیں مننا پینا۔ دیکھو جی، ایس ٹائم جیہڑا چنگا جاپانی پھل ہے نا، چنگا جاپانی پھل، اوہ 1000، 1100 دا یا 1000، 1100 دا۔ اتھوں سودے وی بڑے گھٹ ہن تے مہنگے وی بڑے سودے۔ اللہ کرے کہ کیہڑی کیہڑی۔ حاجی صاحب، کی گل ہے، اج کل مال ہولا لایا ہے، کی چکر ہے؟ تہاڈے کول تاں پیارا مال ہوندا۔ چنگے مہنگے نیں، چنگے 5000 دے سیل، 5500 روپے دے۔ ہاں۔ سمجھ کوئی نہیں آ رہی۔ تے کی حالات چلدے پئے نیں۔ چھ والے، چھ والے، چلو، چلو، چلو۔ دیکھو جی، ایس ٹائم کی کہندے نیں کہ ساڈی کوئی سمجھ وچ نہیں گل آ رہی، کہ ساڈی ایسی کوئی گل نہیں سمجھ وچ آ رہی۔ ایہہ گھٹ ہے نا، سودے بڑے گھٹ ہے، ٹھیک ہے نا۔ اگے تہانوں کالے انگور دی بولی سنائیے کہ کالا کی ریٹ وک رہیا، کیونکہ ایہہ ایکسپورٹ the مال ہے، باہروں مال آیا ہوندا، ٹھیک ہے نا، اوہدا وی ریٹ ہوندا۔ اوہ دادی ہے خراب آ۔ 15، 15.5، 15۔ ایہدی ویڈیو نہ بنا، 5000، 5500 دا وکدا پیا انگور۔ دیکھ لو کہ ایتھے جگہ نہیں کدی ملدی ہوندی سی، ایتھے کدی جگہ نہیں ملدی ہوندی سی۔ ایس ٹائم جیہڑا نا سارا کم خالی پیا ہویا، بالکل ہی میدان پیا ہویا ایس ٹائم۔ ایہہ حالات ہے منڈی وچ جیہڑا نا ایس ٹائم۔ اک تاں سودے بہت شدید مہنگے نیں، زیادہ مہنگے نیں، جیہڑا نا سوچ توں باہر مہنگے نیں۔ 8-8، 9-9 ہزار دی، 10-10 ہزار دی جیہڑا نا انگور دی پیٹی جا رہی اے ایس ویلے۔ ہن اسی ذرا آ گئے پپیتے والی سائیڈ تے، کیونکہ پپیتا تہانوں پتہ اے کہ کل دا وی تہانوں دسیا ریٹ، لیکن اج وی انشاءاللہ پپیتے the rate پچھاں گے۔ حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، پپیتا کی ریٹ، چنگا پپیتا؟ چنگا پپیتا حاجی صاحب 1400-1500۔ تے عام روٹین دے مطابق؟ روٹین کے مطابق یہ 1200-1300۔ 1200-1300 جیہڑا نا روٹین دے مطابق۔ یہ سندھ والا پپیتا ہے، کراچی والا۔ اچھا، اچھا۔ یہ گارنٹی والا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ دیکھو جی، ایس ٹائم جیہڑا انار اے، انار تاں تہانوں پتہ اے کہ بڑا مہنگا اے، کیونکہ قندھاری انار اے، بارڈر بند ہوئے ہوئے نیں، اوہدی وجہ توں جیہڑا نا ایس ٹائم بند اے۔ باقی اگے جیہڑا چنگا۔ سر جی، ایہہ چکور کنے دا اے؟ 1100 روپے دا چکور۔ جیہدے وی پچھیا، اوہ 1100، 1000، 1050 روپے، بس ایہو ای ریٹ اے ایس ٹائم جیہڑا نا چلدا پیا سی۔ اجے جیہڑا نا بولی شروع ہوئے گی نا، تاں بولی تے فیر انشاءاللہ تہانوں بولی وی اسی سناواں گے کہ چنگا سیب کنے کنے تک وکدا اے، کی بولی the routine ہوندی، کیہو جیہا ماحول جیہڑا نا جا رہیا اے۔